پنجابی پیاریو، جیون جوگیو، سندھ دی سرحد کول پنجاب دا علاقہ ہے مچکا۔ اوتھے ڈاکوآں دا اتنا راج قائم ہو چکیا ہے، سندھی ڈاکوآں دا، کہ پنجابی اوہ جگہ چھڈدے پئے نیں۔ ایہہ اصل چ ڈاکو نہیں، ایہہ عرب نژاد غیر سندھی، سندھ دا وزیر اعلیٰ، اس دے تربیت یافتہ بندے نیں جیہڑے اوتھوں پنجابیاں نوں خوف ہراس دوا کے تے اوہ علاقہ خالی کرا رہے نیں۔ تے اج کل نون لیگ نال، کیونکہ پیپلز پارٹی دا جیہڑا نا اوہ اتحاد اے، تے ایہہ علاقہ جناب نون دے ذریعے دو تہائی اکثریت نال اوہ اپنے سندھ شامل کرنا چاہندے نیں۔ او بچو بھل جاؤ، 1 انچ نہیں لبھے گا۔ تے پنجاب کسے دے پیو دا یار، جیہڑا آؤندا پنجاب دے اپر نظر رکھی اے؟ کمال اے بھئی، اپنا نہ کھوا لیا جے۔ ایہہ سرائیکی وی اسیں ہن سندھ چ ای بنواواں گے۔ کدے بیان دے رہیا سندھ دا وزیر اعلیٰ کہ جیہڑا اسیں چاہواں گے تے صوبہ بنے گا۔ او تیرے پیو دا پنجاب اے جے توں چاہیں گا؟ جعلی سید، چایا لوٹا ٹرن والا پیپلز پارٹی دے چیئرمین بلاول نال جناب تے گلاں کردا پنجاب دیاں۔ ساڈی تاریخ پڑھ، اکھاں کھل جان، ایویں ستا شیر نہ جگاؤ۔ تے حمزہ، مہربانی کر کے نا تے اس علاقے نوں تحصیل دا درجہ دیو تے لڑ کر کے آکھو ایتھوں جیہڑے نا اوہنے بندے اپنے بھیجے نیں تربیت یافتہ سندھ گورنمنٹ نے، اوہ کڈھن۔ تے نالے پنجابیو، موبائل نوں دفع کرو۔ جیہڑے آہ تسیں چائے نیں نا 70-70، 80-80 ہزار دے، ایہنوں دفع کرو، ایہناں نوں ویچو تے لو پستول لائسنسی تے اپنی حفاظت لئی اگوں ٹھوکو جیہڑا آوے۔ کوئی لاڈ آ بھئی، پہلے تہانوں پنجاب چ امان سی، ہن پنجاب وچ وی تسیں جیہڑا نا چھتر کھان لگ پئے او۔ پنجاب دے دل لاہور وچ تہانوں آ کے افغانی مار رہے نیں، تسیں اگوں جناب اوتھے وی تہاڈا ایہو حال ہو رہیا۔ تھوڑے نوں بہتا سمجھو تے اپنے آپ چ جان پاؤ۔ تے مسلم لیگ نون صاحب، تسیں قوم پرست بن کے تے ایہہ 4 مہینے گزار لو، ورنہ ہن جیہڑا نا اوہ تہاڈی بچت وی اس چ اے، ورنہ تسیں وی ختم ہو جاؤ گے۔ ایہہ تہانوں میں دس دیاں جو حال ہو رہیا۔ جیوے پنجاب، سدا جیوے۔